ہور قلم اور کاغذ دے نال پیار کرن دی توفیق عطا فرمائے۔ نیر عباس صاحب تشریف لے آئے نیں جناب، نیر صاحب تشریف لیاؤ، دو شعر۔ اس توں بعد جیہڑے میرے احباب تشریف لے آئے نیں، انتہائی اوکھے ترین وقت وچ وقت کڈھ کے ایہناں مینوں وقت دان کیتا ہے۔ ایہناں دے ویلے دی قدر میں نہ کرساں تے میں بے قدرا سڈیساں۔ ایہناں نوں موقع، بچے توں بعد آئے بس شاید اس مجلس پڑھنی۔ بسم اللہ نہیں۔ بسم اللہ۔ تمام احباب نوں السلام علیکم۔ بس 2 منٹ دی حاضری۔ بسم اللہ بیٹا۔ کہ اللہ پاک دی دھرتی توں باہر جا نہیں سکدا کوئی جیڈا بھج لیندا اے۔ اللہ پاک دی دھرتی توں باہر جا نہیں سکدا کوئی جیڈا بھج لیندا اے۔ کسے رجے ہوئے تے نیر لہا دیندا اے، کسے بھکھے نوں کج لیندا اے۔ جیہڑا ہے شاہ رگ توں نیڑے، اوہدی ملاقات دے کوئی 10 کوئی 5 لیندا اے۔ کوئی توڑ جا کے منا نہیں سکدا، کوئی گھر بہہ کے کر حج لیندا اے۔ واہ، بہت اچھا۔ اللہ پاک دی دھرتی توں باہر جا نہیں سکدا کوئی جیڈا بھج لیندا اے۔ کسے رجے ہوئے دے نیر لہا دیندا اے، کسے بھکھے نوں کج لیندا اے۔ جیہڑا ہے شاہ رگ توں نیڑے، اوہدی ملاقات دے کوئی 10 کوئی 5 لیندا اے۔ کوئی توڑ جا کے منا نہیں سکدا، کوئی گھر بہہ کے کر حج لیندا اے۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ نہ ایڈے رہو حسن شباب دے گھمنڈ وچ جناب اے۔ نہ ایڈے رہو حسن شباب دے گھمنڈ وچ جناب اے۔ سدا نہیں راہندے نیر بختاں دے سیلاب اے۔ دھمی الٹ ہو ویندن راتی ویکھے ہوئے خواب اے، وت کوئی نہیں چندا تھلے ڈھٹھے ہوئے گلاب اے۔